ہاں ایک مقام ہے جڑے مقام دے اوتے نماز نو چھوڑ سکدا ہے، او والدین دی خدمت ہے لیکن قضا پھر بھی نہ کرے، انہاں دی خدمت کر کے ٹائم دے وچ پھر بھی نماز ادا کرے، سبحان اللہ، پھر بھی نماز ادا کرے، کیونکہ رب وحدہ لا شریک مولا دا حکم ہے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ سبحان اللہ، رب تعالیٰ نے فرمایا محبوب تیرے رب نے فیصلہ فرمایا ہے کہ عبادت میری کیتی جائے، خدمت والدین دی کیتی جائے۔ یہ دی تفسیر دے اندر صوفیاء نے جو تفسیر کیتی، ایک تفسیر صوفیانہ ہے، ایک تفسیر عالمانہ ہے۔ تفسیر صوفیانہ دے اندر صوفیاء کرام نے دی تفسیر دے اندر لکھیا رب تعالیٰ نے اپنی عبادت اور والدین دی خدمت و اکٹھا اس واسطے کیتا ہے کہ بندہ رب دی شان عبادت دا حق ادا نہیں کر سکتا جدو نماز پڑھ کے جائے گا، اور نماز دے وچ خامیاں ہون گیاں، نماز دے وچ کمیاں ہون گیاں، اور کتے رکن کوئی جڑائی او دے وچ کمی ہوے گی، نماز پڑھ کے جائے گا، ماں باپ دی خدمت کرے گا، وہ دعا دیں گے اور اللہ تیری عبادت قبول فرمائے، اللہ تعالیٰ کمیاں معاف فرما کے عبادت قبول فرما لے گا، سبحان اللہ، عبادت قبول فرما لے گا۔ اور ہر عمل دی قبولیت دے واسطے نماز شرط ہے، اور جنہاں نمازاں چھوڑیاں اپنے قیامت دی فکر کرو۔ اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم سرکار نے فرمایا بے نماز دا حساب، جڑا نماز نہیں پڑھدا انہاں دا حساب قیامت والے دن کنا دے نال ہوے گا، کانا یوم القیامت مع قارون و فرعون و حامان و ابی ابن خلف او کما قال۔ اللہ نے محبوب صلی اللہ علیہ وسلم سرکار نے فرمایا جڑا بندہ نماز نہیں پڑھتا جان بوجھ کے نماز چھوڑتا ہے، قیامت والے دن وہ یا قارون دے نال ہوے گا، یا فرعون دے نال ہوے گا، یا حامان دے نال ہوے گا، یا ابی ابن خلف دے نال ہوے گا۔ انہیں چار بندیاں دا ذکر ہے، چاروں نافرمان نے، فرعون او لعنتی ہے اور جن نے رب ہون دا دعویٰ کیتا، رب دا مقابلہ کیتا، اپنی پوجا کراندا رہا، اور جیڑے بندے اور چدراج دے خاطر نمازاں چھوڑ دے رہے انہاں دا حشر جڑا فرعون دے نال ہوے گا۔ جیڑے بندے مال دے خاطر قارون دے کول مال سی اور مال حاصل کرن دے خاطر رب تعالیٰ دے نماز چھوڑے گا، قیامت والے دن قارون دے نال ہوے گا۔ جیڑا بندہ ملازمت دی وجہ تو نماز چھوڑے گا، حامان ملازم سے وزیر سے انہا حشر حامان دے نال ہوے گا، اور جیڑا کھیتی باڑی کاروبار دی وجہ تو رب دی عبادت چھوڑے گا، وہ ابی ابن خلف دے نال ہوے گا۔ یہ حشر کنا دا ہوے گا جڑے آندے نے کلمہ پڑھ لیا ہے، ہن سانو فکر کردا انہاں دے واسطے اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم سرکار نے فرمایا اور جڑے آندے نے کلمہ پڑھ لیا ہے ہن تاسی جب جنتیاں اور جویں اسرائیل دے یہودی اجے بھی یہ دعویٰ کرتے نے اسی رب دے پیارے ہاں، ساڈے کول سندا موجود نے، سانو یہ تسلیم کیوں نہیں کردے؟ عیسائیاں دے کول مدد لیندے نے، اس وجہ تو لیندے نے یہودی اتنے جوگے نے جے عیسائی انہاں دی مدد بند کر دیون تے یہودی جڑے نے ککھ بھی نہیں، او خدا دا بندہ اجے بھی وہ اے دعویٰ کردے نے اسی رب دے پیارے ہاں، اسا جہنم نہیں جانا، یہ اسی گئے بھی چند دن گنتے دے جانا، اسا مڑ بھی جنت چلے جانا ہے، وہی حال ساڈا
بنیا کھڑوتا ہے اسی کلمہ پڑھ کے دعویٰ پہ کرنے ہیں بے عمل ہیں بے نماز اور نہ روزہ دی قدر نہ نماز دی قدر نہ ذکر نہ فکر نہ ساڈے کول عبادت نہ ریاضت نہ زہد نہ تقوی لیکن دعوے جڑے نے وہ جنتی ہون دے کرنے آوا جہنم دے نال ساڈا تا تعلق ہی کوئی نہیں او خدا دا بندہ اللہ دے محبوب دے فرمان نو ویکھیے یا تہاڈیاں گلاں نو ویکھیے اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم سرکار نے فرمایا بے نماز دا حشر قیامت والے دن انہاں دا حساب کتاب معاملہ جڑا ہے او قارون فرعون حامان ابی ابن خلف دے نال ہوے گا او خیال کر انہاں تے کیویں لعنت پئی فرعون دی لاش اجے بھی مصر دے عجائب گھر دے وچ پئی ہوئی ہے او فرعون دی لاش دے اوتے اجے بھی گوشت پوشت جڑا ہے او چڑھدا ہے چوبے اوندے نے او گوشت خالی کر جاندے نے ہڈیاں نگیاں کر جاندے نے پھر او دے ہڈیاں دے اوتے گوشت آ جاندا ہے پھر چوبے اوندے رب تعالی انہوں بار بار عذاب دے کے دستا پیا بچ جاؤ میرا عذاب بڑا سخت جے بے شک بیلیو میں انہاں لفظہ دے اجازت چاہنا ٹائم لیٹ ہو گیا ہے تو ایک اعلان کرنا چاہنا حاجی صاحب نے دسے قرآن محل شریف دے سیمٹ دا کچھ معاملہ ہے وہ دے وچ حصہ ملا کے ثواب دارائن حاصل کریا جے نماز تو بعد جڑے حصہ پانا چاہن وہ حاجی صاحب نے پڑھا دیں وما علیہ الا البلاغ